عزیزان گرامی، والدین اللہ دا بڑا عطیہ تے بڑا تحفہ نے، جنہاں دے والدین حیات نے۔ اپنے والدین دی خدمت کر لو، اپنے والدین دی اطاعت کر لو۔ اگر چاہتے ہو کہ اگر رب راضی ہو جائے، والدین راضی ہو جان کے تے رب بھی راضی ہو جائے گا۔ میں کہتا ہوں اگر ایک باپ بنن والا ہے، ہسپتال دے دروازے تے جائے نا، کہ اگر ڈاکٹر تے نرس آ جائے نا تے باپ کو پوچھے لکھ دے کہ بچہ بچنا ہے یا تیری بیوی بچ جائے، تے باپ کہے گا میرا بچہ نہ بچے بیوی بچ جائے۔ اے باپ دا دکھتا نظر ہے، اے باپ دا نظریہ ہے۔ لیکن اگر ماں بچے نو پیدا کر رہی ہے نا، ماں بڑھتے موجود ہوئے، اللہ نے ایسا پیار رکھیا ہے، اگر او دے کول جا کے نرس پوچھے تے ڈاکٹر پوچھے نا ہن تو دس تو بچ سکتی ہے یا تیرا بچہ بچ سکتا ہے؟ ماں نو رب نے اتنا پیار عطا فرمایا ہے، باپ جملے بولدا ہے میری بیوی بچ جائے، بچہ جاندا ہے چلا جائے رب ہور عطا فرما دے گا۔ لیکن ماں دے پیار تو قربان جاواں، ماں کہندی ہے ڈاکٹر صاحب میں بچہ نہ بچاں، میرا بچہ بچ جائے۔ یہ ماں نو بچے دے نال پیار ہوندا ہے۔ عزیزان گرامی، رشتہ داراں دے جنازے چکنے بڑے سوکھے نے، اور بیلیاں دے رشتے جنازے بڑے چکنے سوکھے نے، بھائیاں دے جنازے چکنے بڑے سوکھے نے۔ ماں باپ مر جانا جنازہ چکنا بڑا اوکھا ہو جاندا ہے۔ انہاں کول پوچھنا جنہاں دے والدین چلے گئے نے، اج اگر والدین یاد آندے نے نا تے کونے دے اندر بیٹھ کے اتھرو بہاندے نے کہ مولا کاش کے والدین ہوندے تے اج خدمت دا موقع مل جاندا۔ میرے دوستو تے بھائیو، اس ویلے نو یاد کرنا جدوں تو چھوٹا ہونا ہے، بیمار ہو جانا ہے تے تیری والدہ تینوں چکدی ہے، ڈاکٹر دے کول لے جاندی ہے، محلے دا ڈاکٹر کہندے بی بی تیرا بچہ اس قابل نہیں، اینو سول ہسپتال دے اندر لے جاؤ، تے پھر تو چکدی ہے، تیری والدہ تینوں چکیا تے سول ہسپتال لے کے گئی۔ سول والیاں نے آکھیا بی بی تیرا بچہ بچن دے قابل نہیں، اینو پرائیویٹ ہسپتال دے اندر لے جاؤ۔ تے تیری ماں نے اپنے کپڑیاں دا خیال نہیں کیتا، پیچھے گھر دا خیال نہیں کیتا، تے تینوں ہتھاں تے چایا ہسپتال دے اندر پہنچ جاندی ہے، تے ڈاکٹر کہندے نے بی بی تیرا بچہ بچن والا نہیں۔ وہ اپنا دوپٹہ اتار لیندی ہے، اس ڈاکٹر دے قدماں دے اندر رکھ دیندی ہے، کہندی ہے ڈاکٹر صاحب میرے کانٹے لے لو، میری نتھلیاں لے لو، مینوں ہور کچھ نہیں چاہیدا، میرا بچہ بچ جائے۔ تے باپ کہندا ڈاکٹر صاحب مینوں اپنے پلازیاں دی ضرورت کوئی نہیں، میرا 2.5 مرلے دا مکان بک جائے لیکن میرا بچہ صحت یاب ہو جائے۔ میرے دوستو دے بھائیو، اپنے والدین دے اس بچپن دے پیار نو یاد کرو نا، جدوں ایک باری تینوں کھانسی آوے تے والدین تے اٹھ آندے نے تے والدہ بھی اٹھ کے آ جاندی ہے، لیکن حق تیرا اے بندا ہے اگر والدین اج تیرے بوڑھے ہو گئے نے نا، اگر رات دا ویلا ہو جائے نا، اپنے یاراں بیلیاں تو تینوں فرصت مل جائے، انہاں تو فارغ ہو کے والدہ دی چارپائی دے قریب آ کے بیٹھ جانا، تے والدہ دے متھے تے ہاتھ رکھ لینا، پوچھنا اماں تیرا کی حال ہے؟ اگر والدہ دی شوگر چیک کر لینا، ماں دا حال پوچھ لے تے ماں خوش ہو جائے گی۔ باپ نو ایک باری کھانسی آئے تے 3 مرتبہ والد دے قریب آ کے پوچھ لے بابا تیرا کی حال ہے؟ اگر ماں آکھے تے باپ آگے میرے بچے رات ادھی ہو گئی ہے، اپنی نیند خراب کر رہا ہے، ساڑھے کل آ کے کی کردا ہے، اپنی نیند دا خیال کر لینا، تے صبح تو ڈیوٹی تے جانا ہے، تے تو اے نہ آکھنا اماں میں آ جو گیا ہاں، بلکہ تو آکھ اماں بابا مینوں او ویلا یاد آ جاندا ہے جدوں میں ایک باری کردا سا، بابا تو بھی اٹھ جاندا سا تے امی بھی اٹھ جاندے سی۔ میرے دوستو دے بھائیو، اے ماں نے تیرے نال پیار کیتا، اے باپ نے تیرے نال پیار کیتا، اج محبت دا تقاضا اے وے جدوں او بوڑھے ہو جان، اج او بچپن دے اندر گویا کہ آ گئے نے، تو جوانی دے اندر آ گیا ہے، پھر تو او دے نال احسان کرنا ہے۔ اسے گل نو اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،